یعنی حضور علیہ السلام نے جن شخصیات محنت فرمائی اور اسلامی سیرت دے بہترین نمونے وہ صحابہ اکرام دی زندگی ہے. اور میں یہ اکثر کہندا کہ صحابی امت اور نبی دے درمیان واسطہ نے. صحابہ نبی کو لیندے نے، امت نو دیندے نے. علم نبی کو سکھیا سکھایا امت نو، پڑھیا نبی کو پڑھایا امت نو، سمجھے نبی کو سمجھایا امت نو. اور پھر صحابہ نے حضور نبی کریم علیہ السلام دی زندگی دے سارے انداز محفوظ کیتے. آپ اٹھتے کس طرح، بیٹھتے کس طرح، کھاندے کس طرح، پیندے کس طرح، سوندے کس طرح، جاگدے کس طرح، آمدے کس طرح، جاندے کس طرح، گھر دے اندر باہر بازار دے اندر معاملت کس طرح، تجارت کس طرح، سفر کس طرح، حزن کس طرح، خوشی اور غمی کس طرح، جنگ کس طرح، امن کس طرح، خلوت اور جلوت کس طرح، مسجد دی زندگی کس طرح، باہر دی زندگی کس طرح. اس زندگی دے جتنے مراحل نے صحابہ نے انہوں نے محفوظ کر کے امت تک پہنچا دیا.